اساں پریشان نہیں ہونا، اساں شیراں دے وارث ہاں تے ڈرن والی کوئی بات نہیں۔ سلطان ٹیپو شہید سانو پہلے دس گیا کہ گدڑ دی 100 سال دی زندگی شیر دی 1 دن دی زندگی ہوندے تے بھاری ہوندی۔ تے یارا پرچے تواڈے پہلے بھی 72 دے کول علامہ خادم حسین رضوی دے دتے ہوئے پین وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، تانوں پہلے خوف نال آزماواں گے، من الجوع پھر بھوک نال، پھر تواڈے کچھ مالاں دے ضائع ہون نال، پھر جناب تانوں کچھ جاناں تواڈے چوں لے کے، اور جو کچھ تسی ظاہراً کیتا ضائع کر کے وبشر الصابرین۔ تے اساں وہی صبر رکھنا جڑا امیر المجاہدین سانوں دے کے گئے کہ مر جائیں گے ظالم کی حمایت نہ کریں گے۔ تے ظلم دی آخر ایک رات ہوندی، وہ کٹ جاندی، پھر سحر آندی نا، پھر ظالم انج ہاتھ جوڑ کے کھڑے ہو جاندے، پھر اسلام آ جاندا۔ اللہ تعالیٰ دا قرآن مجید چ ارشاد ہے کہ اسی جدا حق نہ کوئی ٹکراوے تے پھر حق نوں دی کمر اتے مار دے۔ اسلام جڑا نا زیادہ دیر امتحان نہیں لیندا، وہ لیندا ضرور ہے لیکن جدوں پھر نوازدا تے پھر کیسر و کسرا نوں پاؤں وچ رکھ دیندا۔ اساں حضور دے نام تے عشق دیاں منگاں پائیاں تے جڑے ساڈے مراسلے عشق دے او بھی حضور دے نام تے، اوندا لکھیا کی ہوندا جی کہ جناب تحریک لبیک یا رسول اللہ دے کافی سارے کارکنان جتھے دی صورت آئے اور انہاں لبیک یا رسول اللہ دے نعرے لائے۔ میں کہا اے منظر قیامت والے دن بھی ہونا، تساں جو ظلم ہو سکدا کرو، اساں اپنے آقا و مولا دا نام لیندے رہنا۔ ناس قرآن دا فیصلہ اسی لوگاں دے درمیان دنوں اور راتاں نوں اس طرح پھیر دیاں، اے چند دن دی گل ہے اور اسی اس تے بھی خوش ہاں۔ کسے دے چہرے تے کوئی پریشانی ہے کوئی ہونے پرچہ ہو جاوے، جے ہو گیا ہوئے وہ پریشانی ہے، جے کل ہو جاوے جے ہونے ہو جاوے، جے ہو گیا ہوئے تینا حال تک کوئی پریشانی نہیں نا۔ اساں ہر حال وچ اپنے نبی دے وفادار ہاں اور اپنے نبی دے دین نال کھڑے ہاں۔